جتنے میں بیمار ہیں بیمار کربلا دے 40 سال رات رہو بندہ سکتا ہوں جڑا غیرت مریض ویلے شام دے پاس منہ کر کے آدائی نہیں بھلدا تیرا شرابی نال بول ممنون ماتمی ازادار جڑے ٹر آئے ہو حسین بادشاہ دی زخمی ماں تہاڈے تے راضی ہوئے تے انہاں دے جنازے چاہے دے جنہاں دے چاواں کوئی ساڈی بہن ہے بچہ بیمار ہے جس واسطے میں کھڑ گیا مالک اس نو شفا کاملہ واجلہ عطا فرماوے بادشاہ اللہ صغیر دا واسطے جڑا کربلا اترائے دفعہ کٹھا تو ماں کھلے اٹھا او میں سب کے جتنی جھولیاں بے اولاد ہیں اللہ دے نرینا واسطے سکدیاں پئی ہیں یقیناً سارے دین دے تھکے ہوئے ہو پر ان دے تو زیادہ نہیں تھکے جائیں گے 9 گھنٹے آج 72 جنازے چایا میں اکھے ہوں صغیر دا واسطے ہی ہر ماتمی ازادار نو اولاد نرینا عطا فرما جن دی عمر تھوڑی آئی تے مسلمان ظلم دے تیر مارے رو پے ہو اللہ تواڈے بھائی نو صحت کاملہ عطا کرے بھائی یاسین دی مالک جھولی آباد فرماوے بھائی رستم بابا غلام علی غلام عباس اور بھی جتنیاں جھولیاں سکدیاں سائیں رباب دی اجڑی جھولی دا واسطہ بھائی امتیاز کربلا دے میدان دے اندر عمر 6 مہینے علامہ کلب عباس لکھنؤ والا لکھنا ہے 6 مہینہ دے صغیر نو مسلمان 6 کلواں دا تیر مارا او تیر مارا جڑا جا ظالم دے پتر گوڈی لائیے ایک وین کرنا چاہنا جو کربلا دی لٹی ہوئی سین دعا چلے وے اس اصغر دی گردن دا نشانہ بنائے اڈما دی دید پئیے جڑے بی بی آدی اصغر لال گردن اچھی کیارا مڈا سوڑا بچڑا زندگی دا پتہ کوئی نہیں کل مک جاوے جڑی آدی آئی مڈا سونا بچڑا تڈا تیر شبیر کو لگا میں مانا بنسا پدوائی وین ایک وین کرنا چاہنا کربلا دے صغیر دا اس ظالم دے پتر بھائی جان ادو تیر چھوڑائے اڈما بھاج پئی پیکا سندو کھولائے سب چو تیر کمان چھائے سا بوالی شاج میں نو ذکر دی قسم ہے جدا رباب تیر کمان چھائے نفضا زیناب دو دوڑی اکھل مار کیا دیے بھاجا بھر جائی جانتے جوڑ گئی علی دنی آئیے آکے دیتا میڈیسین تیر کمان چایا میڈیسین دیے بھر جائے تڈا نا کے اے لفظ سمجھے تڈے پیو دا نا کے بی بی آدے مراول قیس بی بی آدے میڈے پیو دا نا کے
پی غازی دی بڑی شہزادی اچا وین کر کیا دیا مستور لڑے وچ میدان دے وچ ہوندا حکم جے پا ات خدا دا میں خاص کبھی اللہ غازی دی رنگ بدل دی سہرا دا نولت بھا جتے کافی ہے کو حملایا آن دی ماد امڈا اکبر لہ گئے حسین دی اجڑی جھولی دا واسطے جتنی جھولیاں سکدیاں نے اللہ دے نرینا دا جتنے بچے بیمار ہیں شفا کاملہ جتنے مومنین مومنات بیمار ہیں بیمار کربلا دی بیماری دا صدقہ شفا سجاد کا کیڑا وین کراں سند تے جانے آکھے جو کوئی آکھیا ہے مولا رات کیوں روندے ہو رو کیا دھیان میں کوئی شام کھا گئی جڑا ظالم آکھے سجاد وطن تے والو آج تڑی قید یا کی تیج درد رات بے پیس باکر دبا بابون رو رو کیا دکھڑن لال ماں مڑی قید چھوٹے یا قید روا مڑی زندگی شاہ آم مقابی کائنات دے اچھڑے چکار آیو بازار گیا دربار چیا ان گئی مڈی چھوٹی اس مسوم حسین واسطے ہر مومنین مومنات نیک حاجات پورے فرما جس قسم دا وی پاک مشن حصہ مالک آزاداری آنسو لنگر نظر نیاز قدم قدم تے چل کے آونا اپنے پاک دربار وچ عبادت شروع مالک اسا گنہگار ہیں بدکار ہیں حسین بادشاہ دی عزت و عظمت دے واسطے سارے کبیرہ صغیرہ گناہ اتفاق و اتحاد عطا ہمیشہ تا قیامت ایویں چلدا رہے حسین علیہ السلام دے آخری سجدے دا واسطہ صحیح معنی ہے چال محمد دا سچا تے پکا نمازی بنے مذہب حق دا بول بالا فرما مذہب آل محمد دے چلن دی توفیق دشمن دے سر شر تو محفوظ فرما کردار یزید تو بچن دی توفیق کردار حسین ابن علی تے چلن دی توفیق عطا فرما مری حسین حسین کریں دے اٹھی بھی علی علی کریں دے دامن پنجاں تے بارہ دے ہوئے ہاتھ ساگنے دے لکھاں تے کروڑاں دی دعا پردہ غیبت اچ بیٹھن والے امام زمان دا جلد ظہور عطا سنو اس قابل بنا جو پاک امام دی زیارت مشرف ہو سکے اللہم صلی علی محمد و آل محمد واجل فرجا قائم آل متوجہ اللہم صلی علی محمد و آل محمد واجل فرجا آل محمد
کریم اللہ ماتمیاں دی آزاد آری اپنی بارگاہ منظورہ قبول فرما، کریم اللہ اج دا ذکر اپنی بارگاہ منظورہ قبول فرما، کریم اللہ ہر ماتمی دی جو دلی خواہشات ہیں باب مطابق شریعت پوریاں فرما، کریم اللہ سڈا بھائی ظہور دے جو بھی دلی حاجات باب مطابق شریعت پوریاں فرما، کریم اللہ ظہور با دی پھوڑی وچھائی اپنی پاک بارگاہ منظورہ قبول فرما، کریم اللہ ظہور بھائی دے جتنے بھی امراض ذوکار جنہیں اس پاک مشن سے حصہ لیا، کریم اللہ انہاں دی اس عبادت نوں اپنی پاک بارگاہ منظورہ قبول فرما، کریم اللہ ایک مومن یاسین بے اولاد ہے، کریم اللہ شہزادہ علی اصغر دا واسطہ اس مومن مومن اولاد نرینا عطا فرما، کریم اللہ جتنے مومن بے اولاد ہیں کریم اللہ انہاں نوں اولاد نرینا عطا فرما، کریم اللہ ایک بچی بیمار ہے پاک سین چھوٹی سین دا واسطہ اس نوں صحت کلی کاملہ عاجلہ عطا فرما، کریم اللہ ایک اور مومن بیمار ہے، کریم اللہ جتنے بھی مومن ہیں مومنات بیمار ہیں کریم اللہ چوتھے امام دی بیماری دا واسطہ اور انہاں صحت و تندرستی عطا فرما، کریم اللہ ایک بچی بیمار ہے، کریم اللہ ایک بچی بیمار ہے صدقہ محمد و آل محمد دا اس نوں صحت و تندرستی عطا فرما، کریم اللہ اس پوری بزم نوں کریم اللہ اس نے شہزادہ علی اکبر نوں کریم اللہ نے سارے بھائیاں دے وچ آپس وچ اتفاق پیدا فرما، کریم اللہ اس نگری نوں تا قیامت شاد و آباد فرما، کریم اللہ جڑے وی پاک پاک مشن وچ حصہ لیندے ہیں کریم اللہ انہاں دی عبادت نوں اپنی پاک بارگاہ منظور قبول فرما، کریم اللہ اے قیدی اے ستویں مولا دی بے گناہ قید دا واسطہ، کریم اللہ اس قیدی نوں بہت جلد رہا فرما، کریم اللہ ہر مومن دے دل دی جو نیک آس ہے جو نیک حسرت ہے کریم اللہ اپنی بارگاہ منظور قبول فرما، کریم اللہ ایک بچی بیمار ہے کریم اللہ صدقہ محمد و آل محمد واسطہ اور صحت و تندرستی عطا فرما، السلام علیکم یا امین اللہ، السلام علیکم یا باعث الہدا، السلام علیکم یا حجت اللہ، السلام علیکم وما ارسلناک الا رحمت للعالمین، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ، السلام علیکم یا ابا عبد اللہ الحسین علیہ السلام، السلام علیکم یا ابن رسول اللہ، السلام علیکم یا ابن امیر المومنین و ابن سید الوسیجین، السلام علیکم یا ابن سیدۃ نساء العالمین، السلام علیکم یا ابو الفضل العباس، السلام علیکم یا مولا قمر بن ہاشم، السلام علیکم یا جمیع الشہداء کربلا، السلام علیکم یا اسیران شام، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ، السلام علیکم مولا یا غریب الغربا، السلام علیکم یا معین الضعفاء والفقراء، السلام علیکم یا مغیث الشیعة والزوار فی یوم الجزا، السلام علیکم یا انیس النفوس، السلام علیکم یا شمس الشموس، السلام علیکم یا سلطان العرب والعجم، السلام علیکم یا اسباط وابن کلربات، السلام علیکم علی ابن موسیٰ رضا راضی بالقدر والقضاء، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ، السلام علیکم علی صاحب اسر الزمان اللمان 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 من قد الزمان، السلام علیکم یا خلیفۃ الرحمن، السلام علیکم یا شریک القرآن، السلام علیکم یا امام انس والجان، السلام علیکم یا مظہر الایمان، السلام علیکم یا دافع الظلم والعدوان، اجر اللہ تعالی فرجک وسال اللہ تعالی مخرجک وظہورک ورحمۃ اللہ وبرکاتہ، اللہم صل
صلی علی محمد و آل محمد اللهم کن لولیک الحجت ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلی آبائہ فی هذه الساعة وفی کل ساعة من ساعات الليل والنهار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارزقا اللهم تمتعوا فيها طويلا يا رب محمد وآل محمد صل على محمد وآل محمد وأجل فرج